من الشيطان الرجيم فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام میں ذی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے، یہ مقام عالی شان اللہ مالک العلام ذو الجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا چوتھا سپارہ، سپارے دا رکوع پہلا، سورت دا نام سورہ آل عمران، سورت دا رکوع 10واں۔ گزشتہ تین خطبات جمعہ تو پہلے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم آپ دے جانثارا حبداراں اور آپ دے تابعداراں دا یعنی اصحاب پیمبر دا تذکرہ خطبات جمعہ دے اندر تسی سماعت فرماندے رہے ہو۔ اس ہی سلسلے دی کڑی اج دے عظیم الشان خطبہ جمعہ دے اندر کہ نبی پاک علیہ السلام اور آپ دے صحابہ مکہ پاک نال کیوں محبت فرماندے سن۔ نبی اور صحابہ مکہ معظمہ مکرمہ مطہرہ دے نال کیوں محبت فرماندے سن۔ ہر بندے نو اپنے وطن نال اپنے گھر بار نال پیار ہوندا ہے۔ جتھے بندے نے اکھ کھولی ہوئے، بچپن گزاریا ہوئے، لڑکپن دے دن اور راتاں گزرے ہون، جوانی دیاں بہاراں جس جگہ تے گزاریاں ہون، وہ اپنا وطن ہر بندے نو پیارا ہوندا ہے۔
صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین انہاں دا فرق یہ سی کہ انہاں نو مکہ پاک نال صرف ایز اے وطن محبت نہیں سی، وطن دا پیار تے ہے ہی سی، لیکن صرف ایز اے وطن پیار اور محبت نہیں سی، انہاں دی محبت دا انداز یہ سی کہ مکہ پاک دے اندر اللہ نے اپنی رحمت دیاں کئی نشانیاں رکھیاں نے۔ صحابہ مکہ پاک نال محبت کر دے، نبی علیہ السلام مکہ پاک نال محبت کر دے۔ نمبر ایک کہ مکہ پاک دے اندر اللہ دا گھر بیت اللہ، اللہ سارے انو بیت اللہ دی حاضری نصیب فرما دے۔ بیت اللہ مکہ پاک دے اندر اللہ دا گھر بیت اللہ۔ نمبر دو، اس مکہ پاک دے اندر بیت اللہ دی ایک نکر دے اندر حجر اسود موجود ہے۔ بیت اللہ دی ایک نکر جنہوں رکن یمانی کیا جاندہ ہے۔ مکہ پاک نال محبت کیوں ہے کہ اسے ہی اللہ دے گھر دے ایک حصہ ہے جنہوں ملتزم کیا جاندہ ہے۔ مکہ پاک نال محبت کیوں ہے کہ اسے ہی کعبۃ اللہ دے سامنے مقام ابراہیم موجود ہے۔ مکہ پاک نال محبت کیوں ہے کہ اسے ہی اللہ دے گھر دے نال حتیم دی جگہ موجود ہے۔ آئیے ذرا اللہ دے قرآن چوں اور آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے شان اور فرمان چوں میں اس حوالے نال کچھ باتاں تہاڈی خدمت پیش کرنا چاہنا کہ نبی پاک تے نبی پاک دے صحابہ مکہ پاک نال محبت کیوں فرمان دے۔ اللہ دا قرآن سماعت فرما لو۔ اللہ ذوالجلال والاکرام اس اپنے گھر دے بارے اعلان فرمایا اور اتنا پاکیزہ تے اتنا اعلیٰ اعلان ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے اس گھر دے بارے بلکہ اس شہر دے بارے اللہ ذوالجلال نے قسماں اٹھائیاں، فرمایا بسم اللہ الرحمن الرحیم لا اقسم بہذا البلد۔ سبحان اللہ۔ دنیا دی اندر شہر تے بے شمار نے، مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک، بڑے بڑے خوبرو، بڑے بڑے پیارے، بڑے بڑے بہترین، مہنگے ترین، اور میں کہا کرنا بڑے بڑے زرخیز پہاڑ بھی تو آنو دنیا دی اندر ویکھن واسطے میسر آؤندے نے۔ پر میں قربان جاواں اینا پہاڑاں دے درمیان دے اندر جیڑی چھوٹی جی اس دور دی بستی جنہوں مکہ معظمہ اور مکہ مکرمہ دے نام نال یاد کیتا جاندہ، میں انہا ساری کائنات دیاں بستیاں میں اس مکہ پاک دی ایک اٹ تو قربان کر دیا تے حق ادا نہ ہوئے، بلکہ میں تے اس طرح کہا کرنا دنیا دی اندر ہستیاں بے شمار نے، بڑے بڑے علماء بھی نے، اتقیاء بھی نے، صلحاء بھی نے، فضلاء بھی نے، ائمہ دین بھی نے، ہاں بڑے بڑے نیکوکار بھی نے، بڑے بڑے متبع سنت بھی نے، بڑیاں بڑیاں عظمتات شانہ والے بھی نے، اور دنیا دی اندر شہر بھی بے شمار تو آنو نظر آؤں دے نے۔
نے، پر میرا مسلک تے میرا دعویٰ ہے کہ ساری کائنات دیاں ہستیاں وچوں آمینہ دے لال دی ہستی آلہ، اور ساری کائنات دیاں بستیاں چوں مکہ تے مدینہ سب تو آلہ۔ اس عظیم بستی دے بارے اللہ ذوالجلال فرماندے نے لا اقسم بہذا البلد، بلکہ قرآن پاک دے دوسرے مقام تے اعلان فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد اللہ ذوالجلال نے 4 قسماں اٹھائیاں، ایکو جگہ تے 4 قسماں اٹھائیاں۔ والتین، مینوں تین دی قسم ہے، والزیتون، مینوں زیتون دی قسم ہے، وطور سینین، مینوں طور سینا دی قسم ہے، تے نمبر 4 وَهَذَا الْبَلَدِ الْأَمِينِ۔ سونیا منو اس عظمت والے پیارے مکہ پاک دی وی قسم ہے، اس بستی نالوں ود کے دنیا دی کیڑی بستی ہو سکتی ہے کہ جس بستی دیاں قسماں اللہ ذوالجلال والاکرام آپ اٹھا رہے ہیں، اور پھر اس مکہ پاک دی اندر اللہ ذوالجلال والاکرام دا گھر بھی ہے، اور اس گھر دیواری آئے اللہ فرماندے نے ان اول بیت، ان اول بیت روئے زمین تے سب نالو پہلا اللہ دا گھر مکہ پاک دے اندر بیت اللہ شریف ہے۔ نبی علیہ السلام کو پوچھا گیا، سوال کیتا گیا، سونیو سب تو پہلا اللہ دی عبادت دا مرکز تے گھر کیڑا؟ نبی پاک علیہ السلام فرماندے نے سب تو پہلا عبادت دا مرکز بیت اللہ ہے، تے روئے زمین تے دوسرا اللہ دا گھر بیت المقدس ہے جنہوں مسجد اقصی کہا جاندا ہے، اور ایک مقام تے دوواں دا اللہ نے کٹھیا ذکر فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے سبحان الذی، سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں بیت اللہ ادا ذکر بھی قرآن دا حصہ، بیت المقدس دا ذکر بھی قرآن دا پہلا گھر روئے زمین تے آقا فرماندے نے بیت اللہ، دوسرا اللہ دی توحید دا مرکز بیت المقدس ہے، اور ایتھے اللہ نے اپنے اس گھر دا تعارف کروایا، فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔
زمین دے سینے تے پہلا اللہ دی وحدانیت دا مرکز مکہ پاک وچ جنوں بیت اللہ آکھیا جاندا اور اس بیت اللہ تے او دے اردا گرد دا حصہ جڑا او دیاں خوبیاں کی نے فیہ آیات بینات فیہ آیات بینات او دے وچ اللہ فرماندے نے کئی اساں خوبیاں تے نشانیاں رکھیاں نے فیہ آیات بینات یا اللہ انہاں خوبیاں چو انہاں نشانیاں چو کوئی نشانی فرمایا سونیو اعلان کر دیو مقام ابراہیم بیت اللہ دے بالکل سامنے مقام ابراہیم حکومت سعودی عرب نے انہوں گھیریا ہویا ایک بہترین جیا او دے واسطے قبہ نما ایک جگہ بنا کے او دے اندر محفوظ کیتا گیا میں قربان جاواں کیسا پیارا تے کیسا سہانا منظر ہوئے گا جدوں اس پتھر تے کھڑے ہو کے خلیل اللہ اللہ دا کار بنا رہے ہوں گے اس پتھر تے کھڑے ہو گے خلیل اللہ اللہ دا کار بنا رہے ہوں اور کیسا پیارا کاموں کی والے ہو اردہ گرت ہون والے ہو پروانیوں قرآن دے ہو یار کیسا پیارا منظر ہوئے گا جدوں بیٹا پتھر پھڑا رہا ہوئے گا تے باپ بیت اللہ دیاں دیواراں چ پتھر لگا رہا ہوئے گا دو میں باپ بیٹا اللہ دا کار بنا رہے ہوں گے بلکہ قرآن دے ایک اور مقام تے اللہ ذوالجلال نے ذرا کھول کے نقشہ فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ البيت وإسماعيل ربنا تقبل منا ربنا تقبل منا ربنا تسی بھی آمین کہہ دیو ربنا تقبل منا نماز پڑھیے تے تاں بھی روزہ رکھنا تے تاں بھی حج کرنا تے تاں بھی عمرہ ادا کرن دا موقع مل جائے تے تاں بھی ماڑیا غریبان دی خدمت کرن دا اللہ موقع دے دے تے تاں بھی رفائے آمن دا کام کر لئی تے تاں بھی کسے یتیم مسکین دی خدمت کر لیا تے تاں بھی آکھنا کیے ربنا تقبل منا ربنا آکڑنا نہیں اترانا نہیں بلکہ کہنا ربنا تقبل منا انکا انت السمیع العلیم ایتھے فرمایا ان اول بیت وضع ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخل یہ دی خوبی کی ہے ومن دخلہ کان آمنا جے بندہ سکا باپ تے باپ دا دشمن تے قاتل بھی تو انو مکے چ سامنے نظر آئے تے قتل کرن دی اجازت بدلہ لین دی اجازت نہیں کیوں
اللہ ذل جلال فرماندے نے اے شہری امن والا حرمت والا، بلکہ جدو رب نے زمین و آسمان بنائے نے نا اودن تو لے کے اللہ نے اس شہر نو حرمت والا شہر بنا دیتا، اس شہر نو اللہ نے حرمت والا شہر بنا دیتا۔ وَمَنْ دَخَلَهُ كَانَ آمِنًا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا۔ کعبۃ اللہ دے سامنے بالکل مقام ابراہیم ہے، اور میں قربان طواف شروع کریے نا، طواف حجر اسود والی نکر تو طواف شروع کرنا تے انج چکر لے آ کے حجر اسود تو پہلی جڑی نکر ہے انہوں آندے نے رکن یمانی، رکن یمانی۔ نبی علیہ السلام نے فرمایا اس رکن یمانی تے جیڑا بندہ، ویسے آپ نے ہاتھ بھی لگایا، ہاتھ لان دا موقع مل جائے تے بڑی اچھی بات ہے، نہ ملے تے تکم پیل دی ضرورت نہیں۔ نبی علیہ السلام نے اپنا ہاتھ مبارک لگایا تے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے جیڑا بندہ ایتھے آ کے دعا کر دے اللہم انی اسألک العفو والعافیت فی الدنیا والآخرہ، تے نال آندہ ربنا آتنا فی الدنیا حسنتا۔ نبی علیہ السلام نے دونوں چیزاں دا حکم فرمایا، رب کولو دنیا بھی منگو تے دین بھی منگو، بلکہ نبی علیہ السلام نے دنیا دا پہلے حکم فرمایا۔ پیسہ بندے دے پلے ہوئے گا تے کسے تے خرچ کرے گا نا، بجائے اس دے کہ آپ لوگاں کو منگدا پھرے، سوال کردہ پھرے۔ پیسہ ہوئے، دولت ہوئے، مال ہوئے، کاروبار ہوئے سنت دے مطابق، ہوئے قرآن و حدیث دے مطابق، سال بعد اپنے مال دی زکاة نبی پاک دے فرمان دے مطابق ادا کرے تے ایک ہو جا پاکیزہ مال، پھر بندہ اللہ دے راہ وچ خرچ کرے تے اللہ جنت دے راہاں کھول دین دینے۔ پہلا آپ نے دنیا دے متعلق فرمایا، حالانکہ میرے مصطفیٰ نو دنیا دا مال پسند نہیں۔ آمینہ دے لال علیہ السلام نے امت نو درس دیتا، ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الآخرت حسنتا وقنا عذاب النار۔ نبی علیہ السلام نے فرمایا رکن یمانی تو لے کے تے حجر اسود والی نکر تک اے دعا پڑھیا کرو، ربنا آتنا فی الدنیا۔ تے نبی علیہ السلام دا فرمان ہے 70,000 فرشتہ اس بندے واسطے اللہ کولو دعاواں کردہ رہندہ ہے۔ 70,000 فرشتہ اس بندے واسطے اللہ کولو دعاواں کردہ رہندہ ہے۔ اچھا اے دے تو رکن یمانی تو اگے لنگی ہے تے ہون پہلی نکر حجر اسود دی نکر آن دیئے، دعا کرو اللہ حجر اسود دا بوسا نصیب فرما دے۔ ہے تے ہن کام بڑا اوکھا جا ہو گیا ہے، ہن تے عجیب کیفیت ہوگی، رش نہ ہو گیا، بیبیاں بھی مجمع دے اندر داخل ہو کے حجر اسود دا بوسا لین دی کوشش کر دیا نے، ایک دوسرے نو تکے مار کے، ایک دوسرے دے کندھے پھلانگ کے حجر اسود دا بوسا لینا کوئی ضروری نہیں۔ نبی علیہ السلام نے
او دیاں کئی کیفیتاں بیان فرمائیاں نے. آپ نے فرمایا بوسا للہ مل گیا الحمدللہ، نہیں ملیا تے پھر اپنی سوٹی آسا مبارک نبی علیہ السلام او دے نال لگا دیں دے، یعنی حجر اسود دے نال. اگر ایسا بھی موقع نہیں، نبی علیہ السلام اپنا ہاتھ مبارک لگا کے حجر اسود نو ہاتھ نو بوسا دے لیں دے، انج بھی نہیں تے پھر ایک دوسرے نو تکا دے کے اگے جان دی بجائے دوروں ہی کھڑے ہو کے کہہ دیو بسم اللہ اللہ اکبر. اللہ تے نیتانو جاندہ ہے نا. اللہ ذوالجلال والاکرام تے قادر نے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا حجر اسود دا بوسا جس بندے نو اللہ نصیب فرما دیں گے قیامت دے دن حجر اسود دیاں دو اکھاں ہوں گیاں، زبان بھی ہوئے گی، ہونٹ بھی ہوں گے تے حجر اسود اس بندے دے بارے اللہ دے دربار وچ گواہ بھی بن جائے گا. حجر اسود گواہی دے گا. سبحان اللہ. میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی آپ نے حجر ہن نبی علیہ السلام نے پابند نہیں کیتا. حکمت ہے کہ نبی علیہ السلام پابند فرما دیں دے بھی حجر اسود دا بوسا ضروری ہے. تے پتہ نہیں پھر کنیاں لاشاں اتھو اٹھائیاں جاندیاں. اجے تے جنہ لوگانوں کو مسائل دا پتہ ہے وہ ذرا پیچھے رہندے نے بھی ضروری نہیں، بس دوروں اللہ اکبر کہہ کے اپنا طواف شروع کر دیو. ہر چکر تے اوتھے آ کے پھر اللہ اکبر ہاتھ بلند کر کے کہہ دیو بس نبی علیہ السلام دے فرمان دے مطابق اتنا ہی کافی ہے. ہن حجر اسود دا بوسا لے لیا، بوسا نہیں ملیا، ہاتھ لگا لیا، ہاتھ بھی نہیں لگا، دوروں ہی اللہ اکبر. اگر دوروں اللہ اکبر آکھیا تے پھر ہاتھ چومن دی ضرورت نہیں، پھر اتنا ہی کافی ہے. اللہ اکبر ایتھوں نکلیا ہن چکر پورا کر دے پیا. پہلا رکن یمانی آیا، رکن یمانی تو اگے اگے کچھ ایتا تسی بھی رکھیا کرو، سارا بھی مولوی دے پاس چھڑ دے ہو. رکن یمانی تو اگے حجر اسود تے ہن چکر لاندہ پیا. حجر اسود تو تھوڑا جا اگے ہوئیے تے مقام ابراہیم ہے، تے مقام ابراہیم تو تھوڑا جا اگے جو گول چکر لائیے تے رستے دے اندر حتیم ہے. رستے رستے او جڑی گلائی ہے نا اینو حتیم آندے نے. اس ساری جگہ علماء نے کیا کہ انہاں نے تھوڑی جی گورنمنٹ نے جگہ ودا دیتی ہے تاکہ بہت ہی تک کمپیل نہ ہوئے. بعض آندے نے کہ جیڑیاں کو لائٹاں لگیاں نے نا حتیم دے 3 لائٹاں نے، ایک سینٹر دے اندر 2 سائیڈاں تے اور 2 سائیڈاں تے جیڑیاں لائٹاں نے انہاں تے اگے اگے جڑی جگہ انہوں حتیم آندے نے. تے میری تے توہڈی اماں جان حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا، اللہ جتھے ساڈیاں ماما لیٹیاں نے مولا انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرمانا. ایتھے آ گیا تے اماں جی عائشہ فرماندیاں نے میرا بڑا دل کردہ میں بیت اللہ دے اندر داخل ہوں، بڑا دل کردہ میں بیت اللہ دے اندر جا کے نماز ادا کراں. تے ایک دن نا نبی علیہ السلام نے اینج باؤں پھڑ کے حضرت ماں جی عائشہ نو حتیم والی جگہ تے کھڑے کر دیتا. آپ فرماندے نے عائشہ اے جگہ بھی بیت اللہ چ داخل ہے، جنہیں ایتھے نماز پڑھی انج سمجھو انہیں بیت اللہ دے اندر نماز پڑھی ہے. یعنی حتیم بھی بیت اللہ دا حصہ ہے. میں قربان جاواں اللہ ذوالجلال نے اے نشانیاں رکھیا نے فیہ آیات بینات. صحابہ کیوں نہ محبت کر دے، نبی پاک علیہ السلام کیوں نہ محبت کر دے. فیہ
آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا۔ ہن کعبہ تو چکر پورا ہو رہا، حتیم دے کولو لنگ گیا، اگے پھر آ گیا کی رکن یمانی، اگے پھر آ گیا رکن۔ اچھا ایک چیز اور بھی اللہ دیاں نشانیاں چونے تے اللہ دیاں خاص مہربانیاں چونے جنوں ملتزم آکھیا جاندہ۔ بیت اللہ دے اینج دروازے دے سامنے کھڑے ہوئے نا تے کھبے پاسے بیت اللہ دی دہلیز تو لے کے تے حجر اسود والی نکر تک جڑی جگہ تھوڑی جی جگہ کو 3-4 فٹ ہونی ہے، اینو ملتزم آندے نے۔ اینو یعنی ملتزم دا معنی چمبڑ جان دی جگہ، جنہاں نو موقع ملدا ہے ہن تے نوجوان ہی اوتھے کوئی ہمت کر کے چلا جائے تے چلا جائے۔ ملتزم نہ چمبڑن دا اگر موقع مل جائے نا تے تو انہوں پتہ ہے بیت اللہ دا دروازہ زمین تو کو 5-5.5 فٹ اچھا ہے، دہلیز ہو دی پہلی دہلیز جیڑی ہے انی کو اچھی ہے تے اینج جدو سینہ بندہ بیت اللہ دے نال لاندہ نا تے چہرہ تا ہو جاندہ، چہرہ تا ہو جاندہ۔ نبی علیہ السلام اینج اپنے مبارک ہاتھ اٹھا کے نا بیت اللہ دی دیوار نہ لاندے تے سینہ بیت اللہ دی دیوار نہ لگ دے تے چہرہ آسمانہ وال ہو جاندہ۔ شمشام اللہ تیری قبر نو منور فرمائے۔ نقشہ کھچن والے نے بڑا پیارا نقشہ کھچے ہے، سینہ بیت اللہ نہ لگا، ہاتھ کھڑے ہوئے نے، چہرہ تان ہوئے۔ ایک گل اور سمجھ آؤندی ہے، ہاتھے نے چک دیتے نے سونیا میرے پلے کوئی شے نہیں۔ ہاتھ چوکے ہاتھ کھڑے کر کے کھلو گیا، اللہ میرے چ طاقت کوئی نہیں میں نیکی کر سکا، میرے چ ہمت کوئی نہیں میں تیرے کام دین دے کام کر سکا، میں خالی ہاتھاں۔ اسے واسطے میرے آقا علیہ السلام اے دعاواں سکھلائیاں نے، اللہم رحمتک ارجو ولا تکلنی الی نفسی طرفۃ عین واصلح لی شانی کلہ لا الہ۔ ہاتھ چکے نے چہرہ آسمانہ وال اٹھایا تے سینہ کعبۃ اللہ دی دیوار نہ لگا تے مولا اپنی محبت دا اظہار کر کے آندے نے، تیرے بوہے وچ پہ کے اللہ رو لین دے، تیرے بوہے وچ پہ کے اللہ رو لین دے، کالا عمل نامہ ہنجوان تھی تو لین دے۔ اور جدو اوتھے کتے رب دے سامنے بندہ ڈگ پیانا، اللہ دی قسم جو سرور اوتھے وے دنیا دے کسے خطے تے نہیں، جو سکون اوتھے مل دے انج لگ دے جی میں رب دی رحمت دی چادر نو پھڑ کے بندہ ترلے کر دے پیا، مالک دے ہاڑے پان دے پیا، منتاں کر دے پیا، تیرے بوہے وچ پہ کے اللہ رو لین دے، کالا عمل نامہ ہنجوان تھی تو لین دے۔ اے ہے ٹھیک تیرے بوہے چ میں سجدہ نہیں، اے ہے ٹھیک تیرے بوہے وچ میں سجدہ نہیں، جیڑا سجدہ
تینوں لائق میرا سجدہ نہیں، جیڑا سجدہ تینوں لائق میرا سجدہ نہیں، تے میرے مالکا ہن ملتزم لاگے مینوں ہو لین دے، ذرا ملتزم لاگے مینوں ہو لین دے، کالا عمل نامہ ہنجوان تھی تو لین دے، تے نال مالک دے ترلے کر دے پیا، تیرا بوا چھڑ کتھے جاواں میرے خالقا، تیرا بوا چھڑ کتھے جاواں میرے خالقا، میرا تیرے بنا کون میرے سچے مالکا۔ تیرا بوا چھڑ کتھے جاواں، انج اپنے مالک دے کھیڑے پہ جایا کرو، اپنے مالک دا انج ترلا کریا کرو، مالک دیاں انج منتاں کریا کرو، اے عرشاں والے ربا تیرا بوا چھڑ کتھے جاواں میرے خالقا، میرا تیرے بنا کون میرے سچے مالکا، مینوں ہنجوان دی لڑی ہن پرو لین دے، مینوں ہنجوان دی لڑی ہن پرو لین دے، کالا عمل نامہ ہنجوان تھی تو لین دے، دل کر دے تیرے بوہے دی دہلیز چملا، عقیدت محبت ایوے دل کر دے ایک ایک شہنوں بوسے دئیے، پر جتھے بوسا دینا او دی نشان دہی آمنہ دے لال علیہ السلام نے فرما دیتی ہے، اللہ اللہ گل بڑی پیاری کر دینے، دل کر دے تیرے بوہے دی دہلیز چملا، حجر اسود سنے ایک ایک چیز چملا، مینوں چڑکی نہ مودا سدھا ہو لین دے، مینوں چڑکی نہ مالکا، مینوں چڑکی نہ مودا سدھا ہو لین دے، کالا عمل نامہ ہنجوان تھی تو لین دے، میں قربان جاواں نبی پاک علیہ السلام دے صحابہ مکہ پاک تے کعبۃ اللہ نا کیوں مکہ پاک نہ محبت کر دینے، میں عرض کیتا ہے تھے کعبۃ اللہ موجود ہے، ایتھے سب تو وڈی گالے زمزم موجود ہے، زمزم موجود ہے، صحابہ محبت کر دینے، میرے پاک پیغمبر علیہ السلام اس مکہ پاک نہ محبت فرمان صحابہ دینے، اسا نبی پاک علیہ السلام دی زبان پاک تو آپ سنے جدو نبی پاک علیہ السلام ہجرت فرما کے تے کعبۃ اللہ دی جدائی دا صدمہ سہ کے میرے آقا مکہ پاک نو چھڑ کے جا رہنے، ساتھیو وطن چھڑنا بڑا اوکھا ہے، اپنا گھر چھڑنا بڑا مشکل ہے، وطن پوچھو ہونا کولو جڑے پردیسیں جا کے فس دینے پہ اپنا گھر چھڑ کے اپنے بچے چھڑ کے اپنے جناب دوست یار چھڑ کے بیرون ملکیں جا کے رزق کمان دینے پہ پوچھو جا کے اونا مسافرانو تسی ویندے رہندے ہو نا، ویڈیو کلپ ویندے رہندے ہو، فیس بک تے ویندے ہو، ایک نوجوان جا رہے ہیں ایئرپورٹ تے پہنچے ہیں تے نکے نکے معصوم بچے اپنے ابو دیاں لتانا چمٹ جاندے نے، نکیاں نکیاں معصوم بیٹیاں اپنے باپ دیاں قدمیں چ ڈگ پیندیاں نے، باپ دے سینے نہ لگ دیاں نے، انہاں نو پتہ نہیں نا ساڈے باپ نے ساڈے واسطے ہی اپنا
گھر چھڈیا اپنا وطن وطنوں بے وطن ہویا کروں بے کر ہویا یہ تے پھر دنیا واسطے وے او تے اللہ ذوالجلال دی رضا دی خاطر میرے آقا علیہ السلام رب العالمین دی طرفوں آرڈر تے حکم آیا سونیو حالات اچھے نہیں دشمن بڑا کمینہ ہے اور نہ منصوبے تے پروگرام بنا لینے اور قرآن نے نقشہ کھچیا فرمایا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ سونے حالات اچھے نہیں دشمن نے منصوبے بنائے نے کوئی آندہ تو انو جیلے بند کر دیتا جائے کوئی آندہ جلا وطن کر دیتا جائے کوئی آندہ تو انو معاذ اللہ قتل کر دیتا جائے اور میرے محبوب وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ اینا مارن دے پروگرام بنائے نے تے اساں تو انو سونیوں بچان دے پروگرام بنا لینے تے رب نہ مارے تے ایمان نہ دسو کو مار سکتا ہے وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اونا دے منصوبے کی نے رین نہیں دینا تے رب دا پروگرام کیے سونیوں میں تو آڈے کولوں اجے دین دا کام لینا رب دے اختیار چے زندگی موت جے رب دے قبضے دی اندر تے اختیار چے نہ ہوئے تے بندہ بندے نو دنیا تے زندہ نہ رہن دے ماڑیاں تے غریبانو سا کوئی نہ لین دے پر اے اختیار کی دے رب العالمین تاریخ وید دے ہو پڑھ دے ہو اکھانال وید دے ہو تے کننا نہ سن دے ہو رب العالمین دی ذات بچان والی اور میں نو یاد آیا آج 15 اگست 14 اگست نو ایسے ہی ممبر و محراب دے وارث حضرت علامہ یزدانی اللہ اس مرد درویش دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے اللہ جتھے میرے شہید قائدین لیٹے ہیں اللہ انہاں دیاں قبران تے رحمت دیاں بارشاں نازل فرمانا رب دیاں مرضیاں خنجر سینے تے لگے اور ڈاکٹر آکھیا اتنے گہرے زخم کسے ہاتھی نو بھی لگ دے تے شاید برداشت نہ کر سکتا یزدانی شہید نے سینے تے خنجر کھا دے بچان والا کون ہے بولو بچان والا کون ہے عرش والے نے بچا کے دوبارہ ممبر تے لے آکے تے پھر اپنے دین دا کام پھر اگے نالو زیادہ اچھے انداز تے بہتر طریقے نہ لیا میرے بھائیو میرے برادر زندگی موت عرش والے دے اختیار ویچے کائنات دے امام علیہ السلام اونا منصوبے بنائے رہن نہیں دینا اللہ فرماندے نے تو انو پتہ ہی نہیں مارن والے نالو بچان والا بڑا ہی ڈڈ ہے بچان والا بڑا طاقتور ہے آمینہ دے لال علیہ السلام صحابانو آرڈر ملیا صحابہ ہجرتاں فرما رہے ہیں میرے پاک پیغمبر علیہ السلام نو آرڈر ملیا سونیوں حالات اچھے نہیں حالات مناسب نہیں ہن تسی بھی مکہ پاک چھڑ کے تشریف لے جاؤ تے نبی علیہ السلام ایک جگہ تشریف فرمانے اینج کعبۃ اللہ والنظر ماں کے نا آپ فرماندے نے کعبۃ اللہ روئے زمین تو سب نالوں اچھی جگہ مکے دیئے
میں چھڑنا نہیں چاہتا، بیت اللہ تیری جدائی نو میں برداشت نہیں کر پاندا، کعبۃ اللہ تیری جدائی محمد سہ نہیں سکدا صلی اللہ علیہ وسلم، پر مکے والیاں نے مجبور کر دیتا۔ میرے آقا کھڑے نے کعبۃ اللہ وال ویندے نے پیا تے اکھاں چوں آنسواں دیاں چڑیاں لگ گئیاں نے، عجیب جا منظر ہے۔ فرماتے نے کعبے وال ڈٹھا ہجروں نبی ربانے نے، کعبے وال ڈٹھا ہجروں نبی ربانے نے، لے رب دیا کرا ساڈے کوچ چلانے نے، ایتھے زنانیاں تے بال ایانے نے، پر کافران دے کفر پیتی رات سریر دی چوک وسندی ڈٹھی، اے کعبۃ اللہ چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں، چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں، پاک خدا دے اگے کردہ نیازاں میں، لوکاں دے کنی پاندہ نیک آوازاں میں، پر تیری اولاد نہیں نیک خمیر دی چوک وسندی ڈٹھی۔ اج میرے آقا تشریف فرمانے، جناب ابو بکر آپ دے کندہ انور تے ہاتھ رکھ کے عرض کر دینے، آقا حالات اچھے نہیں، دشمن بڑا طاقتور تے بڑا کمین، حضور آؤ تشریف لے چلو۔ میرے آقا دل گرفتگی دے عالم دے اندر آقا ٹر پیانے تے دل دی کیفیت بڑی عجیب ہے، ہن موڑ موڑ پیا ویکھن نالے ہنجوں نے کیریاں، موڑ موڑ پیا ویکھن نالے ہنجوں نے کیریاں، چک لیاں اللہ ایتھوں رزق دیاں ٹیریاں، کرسانا کرساں پھر زیارتاں تیریاں، رب نو معلوم ساری بات تقدیر دی۔ میرے آقا علیہ السلام نو مکہ پاک نہ محبت پیارے نہ، پر چھڑنا بے اللہ دے آرڈر تے ہو دی رضا دی خاطر میرے آقا مدینہ پاک تشریف لے گئے، صحابہ دی جماعت بھی چلی گئی ہے، اور مکے ہو جدو مدینے گیا نا تے صحابہ طبیعتاں تو انہوں پتہ ہے موسم دی تبدیلی دی وجہ تو پاکستان دا موسم کچھ اور ہے، سعودی عرب دا موسم کچھ اور ہے، ایتھو جڑے حاجی جاندے نے اکثر گلے خراب ہو جاندے نے، طبیعتاں خراب ہو جاندیاں نے، نزلہ زکام ہو جاندہ ہے، آب و ہوا دا بڑا فرق ہے۔ مکے دی آب و ہوا کچھ اور ہے، مدینہ پاک دی آب و ہوا، بلکہ مدینہ پاک دا موسم تقریباً انجی ہے جی میں پاکستان دا موسم ہے، اتھو دا درجہ حرارت پاکستان نہ ملدا جھلدا ہے۔ اسی مدینہ طیبہ ایک جگہ موجود سا، اللہ سارے انو اتھے لے دے، آمین کہہ دیو، تو اڈا جانو اجے جی نہیں کردہ، اللہ سارے انو لے دے، اللہ بار بار لے دے۔ میں تے پچھلے ہفتے ہی اجے آیا تے دعا فرماؤ اللہ حاضری قبول فرما لے، اسا اتھے تو اڑلی دعاواں کی تھیا نے قدم قدم تے تو انو یاد رکھے ہیں تے تو سا اتھے اللہ دے فضل نہ کی تھیا نے، اللہ انہا ساریاں محبتانو قبول فرما لے۔ کہاں لگے جی تو انو دسیے ایس وقت پاکستان دا درجہ حرارت کیے تے مدینے دا ایویں معمولی جا فرق،
سبحان اللہ. مدینہ پاک سے آبا آئے نا بخار آنا شروع ہو گیا تے مکے دی محبت اجے دل وچ انگڑائیاں لے رہی ہے. اماں جی عائشہ فرماندیہ نے میرے ابو جی ابو بکر رضی اللہ تعالی عنہ بخار ہو گیا تے بڑے مکے دی یاد فرماندے تے جناب بلال دی بھی طبیعت خراب ہو گئی رضی اللہ تعالی عنہ. تے بخار دی شدت ہوندی نا جدوں تے ذرا طبیعت سنبھل دی تے جناب بلال فرمایا کر دے الا لیت شعری حل ابیتن لیلتن. بلال دی محبت سبحان اللہ مکہ پاک دے نال. الا لیت شعری حل ابیتن لیلتن بواد محولی ازخر وجلیل. ازخر ایک بوٹی ہے جڑی خوشبودار جویں کاہ ہوندا ہے نا کاہ دی ایک قسم ہے ازخر بوٹی او ذرا خوشبودار ہوندی ہے. تے جناب بلال جدو طبیعت ذرا سنبھل دی نا تے اے شعر پڑھیا کر دے الا لیت شعری حل ابیتن لیلتن. کدیو موقع آئے گا کدیو رات آئے گی کہ جدوں میرے چار چفیرے ازخر بوٹی کہا ہوئے گا تے میں مکہ پاک دی سرزمین تے ہوواں گا. سبحان اللہ سبحان. یعنی نبی پاک علیہ السلام دی مکہ پاک نال محبت اور صحابہ دی مکہ پاک دے نال محبت کیوں ہے؟ اس واسطے کہ اتھے اللہ ذوالجلال والاکرام دیاں رحمتاں تے برکتاں دا نزول ہوندا ہے. آئندہ خطبہ جمعہ میں انشاءاللہ کوشش کراں گا کہ صحابہ دی مدینے نال محبت کی ہے. انشاءاللہ آئندہ خطبہ جمعہ بیان کرنے دی کوشش کراں گا. اللہ کو دعا ہے اللہ سانو سارے کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے.